السلام علیکم، کی حال ہے ویرے؟ امید کردے سب خیریت نال ہی ہون گے۔ اج نا بڑی انوکھی تہانوں گل سنان نا، بڑے ہی عجیب و غریب طلاق دے معاملے چ نا، اک بندے دا نا دفتر دے وچوں موبائل چوری ہو گیا۔ صبح جدوں ڈیوٹی تے پہنچیا نا، تے پہنچدیاں توں تھوڑی دیر بعد اوہدے دفتر دے وچوں اوہدا موبائل چوری ہو گیا۔ جیویں کہ موبائل چوری ہویا تے اوہ سارا دن ڈیوٹی کردا رہیا، پریشان رہیا۔ پریشانی دے وچ مبتلا ہویا نا اوہ، تے جدوں شامی اوہ گھر پہنچیا، اپنے دروازے چ پیر رکھیا نا، تے اوہدے سس تے سوہرا اوہدی بیگم دا سارا سامان پیک کر کے بیٹھے ہوئے سیگے تے اوہدا انتظار کر رہے سی۔ جیویں ہی اوہنے گھر پہنچ کے سارا ماجرا دیکھیا تے اوہنے نا پچھیا کہ میری بیگم نوں کدھر لے کے جا رہے ہو، میری بیوی نوں کدھر لے کے جا رہے ہو؟ اگوں سوہرے نے تھوڑا جیہا پہنچ کے تے اپنی بیگم دا موبائل پھڑیا، پھڑ کے تے اوہدے اگے کیتا کہ ایہہ تن دفعہ طلاق the message تیرے نمبر توں میری بیٹی نوں ریسیو ہویا ہے۔ ایہہ سارے معاملے دے وچ اوہدی بیگم تے اوہدی سس دیاں رو رو کے اکھاں وی بڑیاں سجیاں پئیاں سی ساری دیہاڑی دیاں۔ خیر، اوہ بندے نوں بڑا غصہ آیا۔ اوہنے جیہڑا سی بیگم دا ہی موبائل پھڑیا تے اپنا نمبر ڈائل کیتا۔ جدوں نمبر ڈائل کیتا نا، تے اگلے بندے نے کال ریسیو کیتی، کال سنی نا جدوں، تے اوہ بندہ بڑے غصے نال بولیا۔ اوہنے کہیا کہ یار، میرا موبائل تے چوری کر لیا توں، لیکن میری بیوی نوں طلاق دین دا حق تینوں کیہنے دتا؟ اوہ بڑا جیہڑا سی نا غصے دے نال اگوں چور تے برسیا۔ لیکن اوہنے اگوں ایہہ جواب دتا، اوہنے کہیا کہ میں جدوں دا تہاڈا موبائل چکیا نا صاحب بہادر، اودوں دے مینوں کوئی صبح دے 36 کو میسج آ گئے کہ کتھے ہو، کی کر رہے ہو، کدوں آؤنا ہے، آندیاں ایہہ سامان لے آؤنا، ہاں ایہہ وی سامان مک گیا جے، تے آندیاں فلانی دکان توں فلانا سامان وی لے آؤنا، تے اپنا آٹا وی مک گیا، اپنا گھیو وی مک گیا۔ یعنی کہ بڑے جیہے مینوں گھر دے سودے دے میسج آئے۔ اوہنے کہیا کہ میں سارے ماجرے توں تنگ ہو کے نا، تے میں میسج تن پا چھڈے کہ میں تہانوں طلاق دتی۔ تے یار، ایہہ موبائل چوراں واسطے جیہڑا نا گل اسپیشل ایہہ آ، اگر تسی موبائل چوری کرنا ہی ہوندا، کر ہی لیندے آ، تے یار اگلے بندے دا گھر تے نہ برباد کریا کرو۔ دیکھو کہ ہن بندے نے، اس نے اگلے بندے دا موبائل وی چوری کر لیا اور طلاق دے میسج پا کے اوہدا گھر وی برباد کر چھڈیا۔ جیہڑی اوہدی بیگم نوں، اوہدے سس نوں، اوہدے سوہرے نوں، اوہدی بیگم دے بھیناں بھراواں نوں تکلیف پہنچی ہوئے گی ایہناں میسجاں دی، تے دسو بھئی اوہ تکلیف چوں کنی چوں گزرے ہون گے۔ تے چور نے تے صرف موبائل وی چوری کیتا تے صرف اور صرف اوہنے تن میسج لکھے۔ تے یار، جے اگر موبائل چوری کرنا ہوندا ہے تے ایویں دے قدم نہ اٹھایا کرو۔ پہلی تاں گل ہے کہ موبائل چوری کرن دا مقصد ہی کوئی نہیں۔ محنت کرو، پیسے کماؤ تے ودھ توں ودھ اپنا موبائل لے سکدے تسی۔ جے اگر چور نے موبائل چوری کرنا ہی آ تے اگلے بندے دا گھر نہ یار برباد کریا کرو، کیونکہ گل سوت نہیں آندی فیر۔ اک تے تسی اگلے بندے دا موبائل لکھ 1.5 لکھ روپے دا چک لیندے آ تے اتوں اگلے بندے دا کر دیندے آ گھر برباد۔ تے اپنے آؤن والے وقت دے وچ اپنے پیراں اگے کنڈے کھلاردے آ۔ اج تسی اوہدے نال کرو گے تے کل نوں تہاڈے نال وی کوئی اس طرح کرے گا۔ ایہناں گلاں تے یار غور کریا کرو۔ ساڈے ماجرے دے وچ بہت نظام خراب ہو گیا۔ ہسدے رہو تے وسدے رہو۔